الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم
قال الله عز وجل في القرآن الكريم بسم الله الرحمن الرحيم لا يستوي منكم من أنفق من قبل الفتح وقاتل أولئك أعظم درجة من الذين أنفقوا من بعد وقاتلوا وكلا وعد الله الحسنى والله بما تعملون خبير سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم تعریفات، تسبیحات، مقدس، مطہر، معلی کلمات، تحمیدات، تمجیدات، تعریفات اللہ وحدہ لا شریک، احکم الحاکمین، ارحم الراحمین دی ذات بابرکات واسطے لا تعداد ہدیہ درود و سلام سید الاولین والآخرین شفیع المذنبین رحمت للعالمین امام کائنات سید ولد آدم حبیب خدا احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ واسطے آج 23 محرم الحرام اور 11 اگست دا مبارک جمعۃ المبارک دا روزے ملک پاکستان دے اندر آج دا دن بطور خاص یوم تشکر دے نام تے منایا جا رہا ہے کہ ملک پاکستان دی اسمبلی دے اندر اس تو قبل صوبائی اسمبلی بعد ازاں صوبائی اسمبلی تو بعد قومی اسمبلی دے ممبران نے جرت و غیرت دا ثبوت دیتا عزت والیاں پاک باز ہستیاں دی ناموس اور دفاع دے اندر
بل پاس ہویا اور اس تو بعد گزشتہ 3 دن قبل سینٹ دے ممبران نے بھی اظہار یکجہتی دے نال اس بل نو پیش کیتا اور ممبران سینٹ نے اس تے پورا زور اور توجہ دلائی جی دے اندر خصوصی کردار علماء اسلام دائے محبان صحابہ دائے دینی جماعتاں دائے بالخصوص مرکزی جمعیت اہل حدیث پاکستان دے امیر حضرت علامہ پروفیسر ساجد میر صاحب اور جماعت دے ناظم اعلیٰ ڈاکٹر سینیٹر عبدالکریم صاحب اونا دی شب و روز دی جہود کوشش و کاوش دے نال اے بہت بڑا انقلاب اور بہت بڑا کارنامہ سامنے آیا ہے۔ دعا کرو اللہ علماء اسلام دی حفاظت فرمائے اور اس ملک دے اندر وطن عزیز دے اندر پوری دنیا تے اللہ اصحاب محمد دی چوکیداری وفاداری اور نوکری کرن والیاں دا اقبال بلند فرمائے۔ تو اس حوالے دے نال جماعت دی قیادت نے آج دے دن نو اظہار تشکر دے نال منسوب کیتا ہے۔ تو آج دے خطبہ دے اندر ایک مرتبہ پھر اسیں اونا پاک باز ہستیاں دے ایمان اور رتبے دا تذکرہ کرانگے اور پروردگار دا رب العالمین دا شکر بجا لاوانگے۔ اور آج دے خطبہ دے اندر صحابہ کرام دی غلامی دا عہد بھی کرانگے اور رب دے حضور دعا اور التجا بھی کرانگے کہ اس دھرتی تے اللہ ختم نبوت دے عقیدے نو اور نموس صحابہ دے پرچم نو اللہ بلند فرمائے۔ تو احباب گرامی جنو کائنات دا رب عزت دے وے جنو پروردگار معزز بنا دے وے جنو اللہ دے ہاں صاحب عزت و تکریم لکھ دیتا جائے، پوری کائنات مل جائے، پورا زمانہ مل جائے، جنو اللہ عزت دے وے اونوں کوئی ذلیل کر سکیا اور عزت دا مالک
اللہ رب العالمین نے اونے عزت اپنے رسول نو عطا فرمائی اور رسول پاک دی ذات تے ایمان رکھنے والے اصحاب محمد نو عطا فرمائی صلی اللہ علیہ وسلم۔ تو اونا پاک باز ہستیاں دی عزت، احترام، توقیر ہر مسلمان تے ہر بندہ مومن تے لازم اور ضروری ہے۔ جس دل دے اندر نبی کریم علیہ السلام دے صحابہ دی محبت نہیں، او دے دل دے اندر نبی پاک دی محبت بھی نہیں، اور او ایمان تو محروم اور تہی دامن ہے۔ حضرات صحابہ کرام نال بغض رسول پاک دی ذات نال بغض ہے، اور اونا دی ذات نال محبت نبی پاک دی ذات نال محبت ہے۔ اونا ہستیاں دی عزت، احترام، ازحاد ضروری ہے، اور ہر بندے تے واجب اور لازم ہے۔ اونا ہستیاں دی عزت اور احترام کیوں نہ کیتا جائے کہ جنہ دی عزت دی گواہی، جنہ دا احترام اور جنہ دے نال محبت و عقیدت اللہ رب العالمین نے حکمن بیان فرما دیتی ہے۔ فرمایا مومنو تسی اسوہ منائے تے نبی پاک دے یارانو، اور نقشے قدم تے چلنائے تے آپ دے حبداراں دے اسوہ تے چلنائے۔ اونا دا ایمان، عبادت اور اونا دی زندگی اللہ نو اتنی پسند آئی کہ کائنات دے رب نے اونا دے ایمان نو میرے تواڈے واسطے، کل کائنات دے مومنہ واسطے ذریعہ ہدایت اور ذریعہ نجات ٹھہرایا ہے۔ اور مومنہ نو حکم دیتا گیا کہ تسی محبت کرنی ہے تے اللہ والیاں دے نال، مومنہ دے نال، اور تسی بغض رکھنا ہے اللہ تے او دے رسول دے، مومنہ دے دشمنہ دے نال۔ تو احباب گرامی، اونا ہستیاں دے نال محبت کرنا، دوستی رکھنا، ایک کائنات دے رب دا فیصلہ ہے۔ تو آئیے اج دے خطبہ دے اندر صحابہ کرام دی ناموس، عزت و احترام کس قدر ضروری ہے، اللہ رب العالمین دے قرآن دیاں سینکڑوں آیات شاہد نے، اور اللہ سبحانہ و تعالی نے اونا دے ایمان اور اونا دی عزت دی گواہی خود رب نے اپنے قرآن دے اندر بیان فرمائی۔
فرمایا یقولون لئن رجعنا الی المدینۃ لیخرجن الاعز منها الاذل وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ وَلَكِنَّ الْمُنَافِقِينَ لَا يَعْلَمُونَ۔ میرے نبی کریم علیہ الصلاۃ والسلام جدوں مکہ مکرمہ تو ہجرت فرما کے مدینہ طیبہ دے اندر دمے قدم ہوئے، منافقاں نے گستاخاں نے صحابہ نے ایک سازش کیتی ہے۔ اے کہندے نے اسی نبی پاک نو تے انہاں دے منن والیاں نو مکے چ نہیں رہن دتا، ہن اسی انہاں نو مدینے چ وی نہیں رہن دیاں گے، معاذ اللہ مدینے دے اندر بھی انہاں نو تنگ کران گے، پریشان کران گے، انہاں دا رستہ روکاں گے۔ اور ایک منافق جن دا نام عبداللہ بن ابی ہے، بہت بڑا منافق ہے، اس بدبخت نے نبی پاک دے صحابہ کرام دے بارے اور خود نبی مہربان صلی اللہ علیہ وسلم دے بارے کیا اسی عزت والے آم، اسی مقام والے آم، اسی شرف والے آم، ساڑھے کول دنیا دا مال و دولت موجود ہے، دنیا دی ہر نعمت موجود ہے، اسی ہن مدینے دے اندر جاواں گے تے مدینے دے اندر معاذ اللہ العیاذ باللہ نعوذ باللہ من ذالک اے منافقان دا سردار اور جتنے بھی دے پیروکار نے ایک ہی کہندے نے یقولون لئن رجعنا الی المدینہ، ہن اسی مدینے دا رخ کر لے آئے، اسی مدینے پڑاؤ کرانگے، مدینہ طیبہ دے اندر ٹھہراؤ کرانگے، اور ساڑی ایک سازش ہے، اینا دا ایک منصوبہ ہے کہ مدینے دے اندر عزتاں سی پاوانگے، مقام اسی حاصل کرانگے، شہرت اسی کماوانگے، اور مدینے دے اندر معاذ اللہ جڑے مکہ تو ہجرت کر کے آئے نے، جنہ دے کول دنیا دیاں دولتاں نہیں، جنہ دے کول دنیا دا مالو منال نہیں، اسی مدینے دے اندر اونا نو ذلیل کر دیاں گے، رسوا کران گے، اونا دے ایمان تے حملہ کران گے، اور اونا نو اسی رسوا کر دیاں گے۔ اینا عرب دے کافرانے، عرب دے منافقانے، اینا جناب دشمنان صحابہ نے زمین تے سازش کی تھی کہ اسی مومنہ نو ذلیل کر دینا ہے۔ اللہ رب العالمین نے آپ دفاع کیتا ہے، اللہ رب العالمین نے مومنہ دی آپ وکالت کیتی ہے، مومنہ دی اللہ رب العالمین نے آپ عزت تقریب نو بیان فرمایا۔ اللہ فرماندے نے اوے عرب دے کافرو، عرب دے مشرکو منافقو سن لو، اللہ رب العالمین نے فرمایا عزت دا مالک میں اللہ ہاں۔ بولو عزت دا مالک کون ہے؟ اللہ فرماندے نے عزت میں رب دے واسطے والی رسولی ہی میرے رسول دی ذات واسطے وللمؤمنین اور مومنہ دی جماعت واسطے اللہ فرماندے نے عزت میں رب نے اپنے رسول نو اور رسول دے منن والے مومنہ نو دے دیتی ہے، اور ذلت اپنے نبی دے اور صحابہ دے دشمن نو دے دیتی ہے۔ میرے بھائی بڑی محبت دے نال اللہ دے قرآن دیاں آیات تے غور کیجئے۔ اللہ رب العالمین نے فرمایا
منافق اس گل نو نہیں سمجھدا، دشمن اس بات نو نہیں جاندا۔ تسی جنیاں مرضی سازشاں کر لو، جتنے مرضی منصوبے بنا لو، میں اللہ رب العالمین نے اپنے نبی دے منن والیاں نو قیامت تک عزت دے دیتی ہے۔ اور انہاں مومنہ تو مراد صحابہ کرام دی جماعت وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ، مومنین دے پہلے مخاطب اور پہلے مصداق حضرات صحابہ کرام نے، تاریخ شاہد ہے جنہاں نے نبی پاک دے صحابہ نو رسوا کرنا چاہیا، ذلیل کرنا چاہیا، میرے رب نے اونا نو دنیا دے اندر عبرت دا نشانہ بنا دیتا، اور اونا دے واسطے رب نے اپنا پیغام سنا دیتا۔ میرے بھائی اے تے دنیا دی عزت ہے، دنیا دے اندر میرے نبی دے صحابہ دا مقام تے اکرام ہے۔ قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین نے فرمایا جدوں لوگ بڑے پریشان ہونگے، قیامت دا دن سختیاں والا ہوئے گا، اللہ فرماتے نے میں اودوں بھی عزت والیاں نو عزت عطا کرانگا، تے جیڑے ذلیل لوگ نے، جیڑے رسوا نے، مومنہ تے تبرہ کرنے والے، مومنین دی جماعت کی چڑو چھالنے والے، اللہ فرماتے نے میں قیامت دے دن انہاں نو ذلیل و رسوا کرانگا۔ اللہ رب العالمین نے جتھے اپنے نبی دی عزت دی بات کیتی ہے، جتھے اپنے رسول دی حرمت دی بات کیتی ہے، جتھے کائنات دے سردار دی تکریم دی بات کیتی ہے، او دے متصل بعد اللہ نے مومنہ دی یعنی صحابہ دی عزت دی بات کیتی ہے۔ یعنی جمیں رسول پاک دی عزت ضروری ہے، آپ دی ذات دا احترام ضروری ہے، ایویں مومنہ دی جماعت اصحاب دا بھی اکرام اور عزت ضروری ہے۔ فرمایا قیامت دا دن ہوئے گا، یوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معہ نورہم یسعی بین ایدیہم وبایمانہم۔ اللہ فرماتے نے قیامت دا دن ہوئے گا، اوتھے بڑے بڑے مشرک ذلیل ہونگے، بڑے بڑے مرتد ذلیل ہونگے، بڑے بڑے منافق ذلیل ہونگے۔ اللہ رب العالمین نے فرمایا اینا مجرمہ نو علیحدہ کر دیتا جائے گا۔ اللہ فرماتے نے عزت دے تاج اللہ پہنائے گا نبی پاک دی ذات نو تے او دے تے ایمان رکھنے والے، آپ تے یقین رکھنے والے، آپ دے جناب مومنین اصحاب نو اللہ عزت عطا فرمائے گا۔ میرے بھائی اللہ رب العالمین نے اونا دے احترام تے عزت دی قرآن پاک دے اندر گواہی دیتی ہے، اور اللہ رب العالمین نے سورۃ الحدید دے اندر فرمایا لا یستوی منکم من انفق من قبل الفتح وقاتل اولئک اعظم درجۃ عند اللہ۔ اللہ رب العالمین نے فرمایا او لوگ جڑے مکہ فتح ہون تو پہلے ایمان لے کے آئے، یعنی جنہ نے اسلام دے اندر سبقت کیتی ہے، اسلام قبول کرن دے اندر اونا نے پہل کیتی ہے، کلمہ پڑھن دے اندر سبقت کرنے والے، اور فتح مکہ تو پہلے
پہلے ایمان لے کے آنے والے اللہ رب العالمین نے انہاں نو بہترین درجہ عطا کیتا ہے۔ اللہ فرماندے نے اور اس تو بعد جڑے مکہ فتح ہون تو بعد مومن بن گئے، نبی پاک دے صحابہ بن گئے، اے دونوں گروہ یعنی فتح مکہ تو پہلے اسلام لے کے آنے والے اور بعد از فتح مکہ ایمان لے کے آنے والے، اے دونوں گروہ میں انج کہہ دیواں مہاجرین دی جماعت، انصار دی جماعت، میرے نبی پاک دے بدری صحابہ، بیت رضوان والے میرے پاک نبی دے صحابہ، غزوہ احد دے اندر خیبر خندق دے اندر شریک ہونے والے میرے نبی دے سارے صحابہ، اللہ رب العالمین نے فرمایا وَكُلًّا وَعْدَ اللَّهُ الْحُسْنَى، میں سارے دے سارے صحابہ نال اچھائی دا، بہتری دا، کامیابی دا اور جنت دا وعدہ کیتا ہے۔ تو میرے بھائی جنہ تے رب راضی ہو گیا، جنہ دے نال اللہ نے جنت دا وعدہ کر لیا ہے، اونا دی عزت تے مقام نو کوئی گرا سکدا، اونا دی عزت اکرام نو، اونا دے رتبے نو اللہ رب العالمین نے اپنی پاک کتاب دے اندر بیان فرمایا۔ اور آئیے میرے بھائی اللہ رب العالمین نے مومنہ نو حکم دیتا ہے، اللہ فرماندے نے مومنہ دی جماعت کائنات دے لوگوں سنو، تسی محبت کی دے نال کرنی ہے، دوستی کی دے نال رکھنی ہے، تواڈی عقیدت محبت کی دے نال ہونی چاہیے۔ سیدنا انس بن مالک کہو رضی اللہ تعالیٰ عنہ، اس حدیث دے راوی نے میرے نبی کریم علیہ السلام تشریف فرمانے آنے والا ایک اعرابی آیا تے آکے عرض کردہ ہے اللہ دے نبی جی یہ دسو مت الساعۃ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی جی قیامت کی دو آئے گی؟ آپ نے فرمایا بھئی قیامت دے بارے پوچھنے والے وما اعددت لہا، تو اپنی موت دی، آخرت دی اور قیامت دی کنی کو تیاری کیتی ہے؟ اے اعرابی بولیا، اے آنے والا دیہاتی بندہ کہندا ہے اللہ دے نبی جی میری کوئی زیادہ تیاری نہیں جڑی میں تواڈے سامنے بیان کرام، ایک چیز ہے جدے تے مینوں بڑا فخر ہے، جدے تے مینوں بڑا ناز ہے، اے کہندا ہے میرے دل دے اندر حب اللہ و رسولہ، اللہ دے نبی جی میرے دل دے اندر دنیا چ ہر چیز نالوں زیادہ محبت ہے، اللہ دی محبت ہے تے او دے رسول دی محبت ہے۔ میرے پاک نبی علیہ السلام نے فرمایا المرء مع من احبا، فرمایا آدمی او دے نال ہوئے گا، بندہ آخرت دے اندر او دے نال ہی ہوئے گا جی دے نال او دنیا تے محبت تے یارانہ رکھدا ہوئے گا۔ قیامت دے دن او دے نال ہی حشر ہوئے گا، او دے نال ہی کھڑا کیتا جائے گا اور اونا دے نال ہی اٹھایا جائے گا جنہ دے نال دنیا تے او دی محبت ہوئے گی، دنیا تے او دی جناب عقیدت ہوئے گی۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے میرے نبی پاک دی زبانی جدوں اے جملہ سنیا المرء مع من احبا، آدمی او دے نال ہی ہوئے گا جی دے نال محبت کردہ رہا ہے۔ حضرت انس بن مالک فرماندے نے میں نبی پاک دا اے فرمان سنیا، میرے واسطے او خوشیاں دا دن سی، میرے واسطے بڑا ہی فرحت دا دن سی، او میرے واسطے
تے بڑا ہی کامیابی دا دن سی، بڑیاں ہی خوشیاں تے بڑیاں جناب مسرتاں والا دن سی، جدوں میں نبی پاک تو اے جملہ سنیا المرء مع من احبا، بندہ او دے نال ہی کھڑا ہوئے گا جی دے نال محبت کردا رہیا ہے۔ حضرت انس بن مالک کہندے نے اللہ سونیا تو میرے دل دے اندر دیکھ لے، میرے سینے دے اندر میرے دل دے اندر اللہ تو جاننا ہے سب تو زیادہ اللہ رب العالمین دی او دے نبی جی دی محبت ہے۔ وَأَنَا أُحِبُّ أَبَا بَكْرٍ وَعُمَرَ، حضرت انس فرماندے نے میری محبت نبی پاک دے نال، میری محبت ابو بکر و عمر دے نال، نبی دے صحابہ دے نال۔ حضرت انس بن مالک کہندے نے اللہ مینوں یقین ہے قیامت دے دن مینوں نبی پاک دے نال تے صدیق و فاروق دے نال ہی کھڑا کر دیویں گا۔ اور یقیناً اللہ جڑے نبی پاک دے صحابہ نال محبت کرن والے نے اونا دے نال کھڑا کرے گا، اور جڑے دشمنان نے، جڑے اعدائے اسلام نے اور منکران عظمت صحابہ نے، اونا نو اللہ مشرکان دے نال، منافقان دے نال، لعین تے ذلیل لوکاں دے نال کھڑا کرے گا۔ اس واسطے عزت او دی ہوئے گی جیڑا نبی پاک دی عزت کرے گا، اور نبی پاک دے مننے والے صحابہ دی عزت کرے گا۔ میرے بھائی ہر او بندہ میرے واسطے لائق احترام ہے، چاہے او کسے دینی جماعت دے نال تعلق رکھنے والا ہے، چاہے کسے سیاسی پارٹی دے نال تعلق رکھنے والا ہے، جیڑا پارلیمنٹ دے اندر، جیڑا سینٹ دے اندر، ملک پاکستان دے اندر جیڑا بھی صحابہ دی عظمت دی بات کرے گا، اسی دوواں ہتھاں نال سلام بھی پیش کران گے اور او دے نال دلی محبت بھی رکھاں گے۔ تو میرے بھائی بڑی عقیدت دے نال، بڑے پیار دے نال میں دسنا چاہنا اج دا دن علماء اسلام دی فتح دا دینے اور اونا غیور پارلیمنٹ دے اندر بیٹھنے والے محبان صحابہ دی تاریخی فتح دا دینے، جنہ دیاں کوششاں دے نال صوبائی اسمبلی دے اندر ناموس صحابہ و اہل بیت دا بل پاس ہویا، اور اونا محبان صحابہ دی عظمت نو سلامے، جنہ ملک پاکستان دی قومی اسمبلی دے اندر، ایوان بالا دے اندر، پارلیمنٹ دے اندر جنہ بات کیتی ہے تے نبی پاک دے صحابہ دی کیتی ہے، اہل بیت دی عزت تے ناموس دی بات کیتی ہے۔ میرے بھائی عرض کرنا چاہنا اونا قائدین نو سلامے، اونا لیڈرانو سلامے، اونا علماء سلامے، جنہ میرے بھائی حالیہ دنہ دے اندر سینٹ دے اندر اے جناب متفقہ طور تے اے بل پاس کروایا ہے کہ ملک پاکستان دے اندر عزت ہوئے گی نبی دے صحابہ و اہل بیت دی عزت کرنے والیاں دی ہوئے گی، اور جیڑا وطن عزیز دے اندر صحابہ و اہل بیت دی گستاخی کرے گا، گالی گلوچ کرے گا، تبرہ کرے گا، کیچڑ اچھالے گا، انہوں ذلیل ٹھہرایا جائے گا، 3 سال تو لے کے 10 سال تک یا عمر قید انہوں دنیا دے اندر سزا دیتی جائے گی، جرمانہ مسلط کیتا جائے گا، او دیتے دنیا تے بھی لانتا پہن گیاں اور آخرت دے اندر بھی ذلیلاں چوں کھڑا کیتا جائے گا۔
کیوں بھی تسی اس بل دی منظوری تے رب دا شکر ادا کر دے ہو نا انشاءاللہ. جیدے دل دے اندر صحابہ دی محبت ہے او اینا قومی اسمبلی دے اندر بیٹھنے والے ممبران دا شکریہ ادا کرے, جماعت دے قائدین دا شکریہ ادا کرے اور اے عہد کرے کہ آئندہ دنوں دے اندر اسی ووٹ اونوں دیاں گے, او دے نال کھڑے ہوواں گے جیڑا قومی اسمبلی دے اندر سینٹ دے اندر بات کرے گا عقیدہ ختم نبوت دے تحفظ دی کرے گا اور صحابہ کرام دی عزت نموس دی بات کرے گا. اور جنہاں نو صحابہ کرام دی عزت دا بل پاس ہونتے تکلیف ہوئی ہے او چیخ رہے نے او بلک رہے نے, اے تسی خطبے دے اندر وعدہ کرنا ہے کہ اسی اونا دی مخالفت کر کے اسی ملک پاکستان دے اندر محبان صحابہ دا علم اٹھا کے اونا نو ملک دی اسمبلی چو نکال کے ذلیل کر دیاں گے. اور جڑا صحابہ دی عزت کرے گا اسی او دے گلے دے اندر پھلاں دی مالا پہناواں گے, او دی دست بوسی کران گے, او دا ذکر خطبات دے اندر کران گے. اور میرے بھائی ادھر ویکھ نظرا اللہ رب العالمین نے اے شان بخشے ہیں تے علماء کرام نو, اے رتبہ بخشے ہیں تے میری جماعت دے قائدین نو. میرے بھائی میں عرض کرنا چاہنا آئیے بڑے پیار دے نال علماء کرام دی عزت کیجئے, اکرام کیجئے. لوگ کہندے نے جناب جماعت کی کر دیئے, دو جناب سینٹ دیاں ٹکٹاں نے, دو سینیٹر ممبران نے تے آج تک کی کیتا ہے. اوے میرے بھائی تو دس نظرام تو آپ جماعت دے نال کنی کو وفا کیتی ہے. اللہ دی قسم ہے مینوں اپنی جماعت تے ناز ہے, مینوں اپنی قیادت تے فخر ہے. میرے قائدین نے, میرے علماء کرام نے اینا جناب سینٹ دے اندر بل پیش کیتا ہے. میں سلام عقیدت پیش کراں ڈاکٹر حافظ عبدالکریم صاحب نو, میں سلام پیش کراں علامہ پروفیسر ساجد میر صاحب نو, اور میں سلام پیش کراں سینیٹر مشتاق نو, مولانا عبدالغفور چترالی نو, اور دیگر قومی اسمبلی دے ممبران جنہاں نے حرمت صحابہ دی بات کیتی ہے, نموس صحابہ دی وکالت کیتی ہے, شہداء دے خون دے نال وفا کیتی ہے. اور مینوں کائنات دے رب تے یقین ہے شہداء دا خون ضائع نہیں جائے گا. اس ملک دے اندر عظمت صحابہ دا پرچم لہرا کے روے گا انشاءاللہ. اور بڑے پیار دے نال عرض کرنا چاہنا بڑی عقیدت دے نال بڑی محبت دے نال میرے بھائی کوئی صوبائی اسمبلی دا ممبر ہوئے او دی توہین کیتی جائے تے سزا نافذ ہوندی ہے, کوئی قومی اسمبلی دا ممبر ہوئے او دی جناب توہین کیتی جائے تے سزا نافذ ہوندی ہے, کوئی جناب جج ہوئے, کوئی جرنل کرنل ہوئے, کوئی صدر وزیر ہوئے, کوئی دنیا دا جناب دنیا دے اندر اے بہت بڑا سیاستدان ہوئے, ان دی جناب عزت تے کوئی حملہ کرے اونوں سزا دتی جاندی ہے. مینوں دسنا میرے بھائی اے جڑا بندہ دنیا دے اندر صحابہ دی عزت تے کیچڑ اچھالے, صحابہ نو تبرہ کرے میرے بھائی, او دی سزا کیوں نہ ہوئے, او دی زبان نو لغام کیوں نہ دتی جائے. اور ضروری ہے لازم تے ضروری ہے اے جناب اس دور دے اندر میرے پاک نبی دے یار غار صدیق اکبر دے ایمان تے تبرہ کیتا جاندا ہے, میرے نبی دے وفادار فاروق دے ایمان تے تبرہ کیتا جاندا ہے. اے نام نہاد دشمنان سوشل میڈیا تے اپنیاں محافل تے مجالس دے اندر میری اور تواڈی ماں حضرت عائشہ
صدیقہ دی عزت تطہیر تے حملہ کر دینے اے جناب میرے پیارے عثمان دے حیات تے حملہ کر رہے نے دشمن میرے نبی پاک دے پیارے معاویہ دی عزت تے حملہ کر رہے نے اور جدوں اعلانیہ طور تے میرے نبی دے وزراء دی توہین کیتی جائے میرے نبی دے صحابہ دی گستاخی کیتی جائے میرے نبی دیاں زواج متحرات مومنہ دیاں ماواں نو گالیاں دتیاں جان پھر میرے بھائی قوم دی بھاگ دوڑ سنبھالنے والیاں نو قوم دی قیادت کرنے والیاں تے لازم تے ضروری ہے اپنیاں چودراہٹاں چھوڑ کے اپنیاں سیاستاں چھوڑ کے حرمت رسول دی بات کرن ناموس صحابہ دی بات کرن اللہ اکبر اللہ علماء اسلام دی میری جماعت دی قائدین دی اور مذہبی جماعتاں دی قیادت دی اے بہت دیر تو میرے بھائی جد و جہد تے خواہش سی جدی وجہ تو انہاں نو پریشانیاں دا سامنا بھی کرنا پیا اور علماء کرام نے مذہبی جماعتاں نے مرکزی جمعیت اہل حدیث پاکستان دی قیادت نے اپنی ذمہ داری پوری کر چھوڑی ہے کہ اسی بات کران گے حرمت صحابہ دی کران گے عقیدہ ختم نبوت دی کران گے اور آج دے خطبہ دے اندر ملک پاکستان دے اندر اے احتجاج ریکارڈ کروایا جا رہا ہے اظہار تشکر دا دن منایا جا رہا ہے اور اسی صدر مملکت ملک پاکستان دے صدر نو اے گزارش اور اپیل کرنا چاہنے ہاں اور جے عزت چاہندے ہو جے مقام چاہندے ہو دشمنان صحابہ دیاں انہاں دشمناں دیاں چالاں دے اندر نہیں آنا بلکہ وکالت کرنی ہے نبی دے کروالیاں دی کرنی ہے صحابہ دی وکالت کرنی ہے اور میں اللہ تیرے تے یقین رکھ کے تیرے تو دعا کرنا جویں میری قیادت نے سینٹ تو بل منظور کروایا ہے دعا کرو اللہ صدر مملکت نو بھی سینہ تان کے اس بل تے دستخط کرن دی توفیق عطا فرمائے اور بولو تسی نبی پاک دے صحابہ دی عزت لئی آواز اٹھاؤ گے انشاءاللہ اور اسی ہر اس بندے دی عزت کران گے ہر اس بندے دا احترام کران گے جڑا حرمت صحابہ دی بات کرے گا عزت صحابہ دی بات کرے گا آئیے میرے بھائی بڑے پیار دے نال عرض کرنا چاہنا صحابہ کرام دی او جماعت امام کائنات جناب محمد مل کے ذرا کہہ دیجئے صلی اللہ علیہ وسلم میرے نبی پاک علیہ السلام نے فرمایا حضرت عبداللہ بن عمر راوی نے اس بات دے سنو میرے بھائی صحابہ آپ تے جنتی نواب نے بولو ہر صحابی نبی تسی کہنا ہے جنتی جنتی ہر صحابی نبی جنتی جنتی ہے میرا صدیق بھی جنتی میرا فاروق بھی جنتی عثمان و حیدر بھی جنتی طلحہ و زبیر بھی جنتی 1,44,000 کم و بیش صحابہ جنتی شہزادے نے میرے نبی دے اہل بیت امہات المومنین ازواج مطہرات میرے نبی دا ہر صحابی جنتی ہے اور میرے بھائی جڑا صحابہ دے پیچھے چلے او بھی جنتی ہے جڑا صحابہ دے نقشے قدم تے چلے او بھی جنتی ہے بڑے پیار دے نال عرض کرنا چاہنا صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے تیرا بھی رب کی جنت میں محل تیار ہو جائے ہر صحابی نبی بولو
ہر صحابی نبی مل کے بچیاں نو بھی یاد ہو جائے، ہر صحابی نبی جنتی جنتی ہے۔ پھر محبت دے نال کہہ دیواں صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے، کہ تیرا بھی رب کی جنت میں محل تیار ہو جائے۔ اور کون صحابہ نے بڑی عقیدت دے نال سننا، نبیوں میں رسولوں میں محمد ہی چنیدہ ہے صلی اللہ علیہ وسلم۔ نبیوں میں رسولوں میں محمد ہی چنیدہ ہے۔ صحابہ بھی ملے چن چن کے کہ یہ یار ہو جائے، صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے۔ اور کون صحابہ نے؟ صحابہ وہ ستارے ہیں جو رب نے خود اتارے ہیں، صحابہ وہ ستارے ہیں جو رب نے خود اتارے ہیں۔ زمین پر تاکہ امت دین کی پیروکار ہو جائے، زمین پر تاکہ امت دین کی پیروکار ہو جائے۔ صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے۔ اور صحابہ کیوں ضروری نے؟ شریعت پر صحابہ کے بنا ایک پل دکھا چل کے، بڑی توجہ طلب جملہ ہے، شریعت پر صحابہ بن ایک پل ذرا دکھا چل کے، شریعت پر صحابہ بن ایک پل ذرا دکھا چل کے، نہیں ممکن نہیں ممکن بھلے کوئی جتنا بھی فنکار ہو جائے، صحابہ سے لگا یاری کہ بیڑا پار ہو جائے۔ اور سننا ذرا میں عرض کیتا ہے، ہر صحابی نبی بولو بولو بولو، ہر صحابی نبی جنتی جنتی ہے۔ ہن تیریاں اسمبلیاں نے بھی اعلان کر دیتا ہے، میری جماعت دے قائدین نے بھی بل منظور کروا لیا ہے۔ اوے دعا کر اللہ اس دھرتی دے اندر صحابہ دی عزت دا بول بالا فرمائے۔ اللہ دی قسمیں جس دھرتی تے صحابہ دی عزت نہیں اوتھے وبال ہی وبال نے، عذاب ہی عذاب عزت کرنی ہے تے نبی دے مننے والے مومنہ دی کرنی ہے۔ عرض کرنا چاہنا میرے بھائی، میں اونا قائدین نو اونا جناب سیاسی لوگاں نو سلام عقیدت پیش کرام جنہاں نے نموسے صحابہ بل تے دستخط کیتے نے، میں لاکھ وار قربان جاواں، میں صحابہ دے نوکران دا بھی نوکراں، صحابہ دے غلاماں دا بھی غلاماں۔ اللہ اکبر اللہ۔ اور انشاءاللہ اسی مذہبی جماعتاں دے قائدین دے نال کھڑے ہوواں گے، علامہ ساجد میر ڈاکٹر حافظ عبدالکریم دی قیادت دے اندر کھڑے ہوواں گے، اور اسی مطالبہ کران گے کہ
صحابہ دی گستاخی کرنے والے نو 2-3 سال نہیں کم از کم 10 سال قید دیتی جائے، عمر قید کیتا جائے اور انہوں عبرت دا نشانہ بنا کے اس وطن عزیز دے اندر صحابہ دی نموس دا پرچم بلند کیتا جائے۔ اور تسی منن لئی تیار ہو انشاءاللہ؟ آئیے بڑے پیار دے نال عرض کرام، ہر صحابی نبی بولو جنتی جنتی ہے، صرف صحابی ہی نہیں بلکہ صحابی دی منن والا بھی، صحابی دی منن والا بھی جنتی جنتی او دی کی دلیل ہے۔ ترمذی شریف دی روایت سن لو ذرا، حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرماندے نے ایک دن نبی پاک نے پریشانی دے عالم دے اندر فرمایا، اللہ میری امت میری امت میری امت دا اللہ رب العالمین نو اپنے سونے نبی نو کنا فکر ہے، فرمایا میری امت بھی بنی اسرائیل دے فتنیاں چ مبتلا ہو جائے گی جیڑے اعلانیہ گناہ بنی اسرائیل دے اندر ہندے سی۔ میرے پاک نبی نے فرمایا میری امت بھی اونا فتنیاں دے اندر اونا گناہاں دے اندر جکڑ دیتی جائے گی، حتیٰ کہ میرے پاک نبی نے فرمایا جوتے دے جویں دونوں پاؤں ایک جیسے ہندے نے او میں میری امت بنی اسرائیل ایک جیسا روپ دھار لوے گی۔ معاذ اللہ جویں بنی اسرائیل دے بدبخت نے اپنی سکی ماں دے نال اعلانیہ بدکاری کی تھی، فرمایا میری امت دے لوگاں دے وچوں بھی ایسا بد نصیب ہوئے گا جیڑی اپنی مامتا دے نال اعلانیہ بدکاری تے بے حیائی کرے گا۔ میرے پاک نبی نے اونا فتنیاں تو پناہ منگی، میرے سونے نبی نے فرمایا بنی اسرائیل 72 فرقیاں دے اندر بٹ گئی، 72 گروہاں دے اندر بٹ گئی۔ میرے پاک نبی نے فرمایا میری امت بھی بنی اسرائیل دی طرح بلکہ ایک فرقہ زیادہ 73 فرقیاں چ بٹ جائے گی۔ میرے نبی پاک نے جدوں اتنی اہم بات بیان فرمائی، صحابی نے سوال کیتا تے میرے تیرے لئی دین بن گیا۔ صحابہ سوال کر دینے اللہ دے نبی ادوں ہدایت تے کون ہوئے گا، ادوں صحیح راستے تے کیڑا گروہ ہوئے گا، نجات تے کون ہوئے گا، کامیابی دا رستہ کیڑا ہوئے گا۔ میرے پاک نبی نے فرمایا، آپ نے فرمایا میرے صحابہ سن لو، مشرق و مغرب والو سن لو، ما انا علیہ و اصحابی، جیڑا میں محمد دے طریقے تے اور میرے صحابہ دے طریقے تے جنتی ہوئے گا، میرے طریقے والا ہوئے گا اور میرے صحابہ دے طریقے والا ہوئے گا۔ بولو ہر صحابی نبی جنتی جنتی ہے تے صحابی دی منن والا بھی جنتی جنتی ہے۔ اور میں کیوں نہ اللہ دا شکر مناواں، صحابہ والی نماز میرے کولے، صحابہ والا دین میرے کولے، صحابہ والی توحید میرے کولے، صحابہ والی عبادت میرے کولے۔ میرے بھائی کامیابی ملے گی جڑا ایمان دا معیار بنائے گا، صحابہ کرام دی ذات نو بنائے گا۔ اور میرے بھائی وطن عزیز ملک پاکستان دے اندر چاہے مرکزی جمعیت اہل حدیث کال دے وے، جماعت اسلامی دے وے، مولانا فضل الرحمان دی جماعت کال دے وے، کیڑی بھی مذہبی جماعت نموس صحابہ واسطے توانو وطن عزیز کے اندر بلائے، لاہور بلائے، اسلام آباد بلائے، گورنر ہاؤس بلائے، ملک پاکستان دی اسمبلی دے بیرون بلائے، اسلام آباد بلائے، اور میری جماعت دے قائدین دے نال، مذہبی جماعتاں دے نال، سینیٹرز دے ممبران دے نال، محبان صحابہ دے نال کھڑے ہون لئی تیار ہو انشاءاللہ۔ اور اس ملک دے اندر ہاتھ چاہ کے کہو صحابہ دی گستاخی کرن والیاں نو سزا دلان واسطے آواز اٹھاؤ گے انشاءاللہ، اور میری جماعت دے قائدین دے نال کھڑے ہوو گے
انشاءاللہ پھر او وطن او جناب وقت دور نہیں اس ملک دے اندر پرچم لہرائے گا عقیدہ ختم نبوت دا لہرائے گا ناموس صحابہ دا لہرائے گا اور بڑی عقیدت دے نال بڑے پیار دے نال کہنا چاہنا کون میرے نبی دے صحابہ نے کوئی جلدہ تے جلے میں جلاواں گا میں تے رتبے صحابہ دے سناواں گا اللہ دی قسم عزت ہو دیئے جڑا صحابہ دی عزت کردہ ہے صحابہ دا اکرام کردہ ہے کوئی جلے کوئی جلدہ تے جلے میں جلاواں گا میں تے رتبے صحابہ نو سناواں گا ان کئی بد زبان سیاہ دل والے امی عائشہ دی عزت تے حملہ کرنے والے میرے نبی دے صحابہ تے بھک بھک کرنے والے او بڑے چیخرے نے بڑیاں کوشاں کر دینے اوے سنیو ہن تسی صحابہ دی غلامی دا پرچم اٹھانا ہے اور اینا کھٹمل اور اینا سیاہ زبان تے سیاہ دل والیاں دے نال تواڈا مقابلہ ہے انشاءاللہ فتح ہوئے گی نبی دے صحابہ و اہل بیت دی عزت کرن والیاں دی ہوئے گی اور میرے بھائی محب صحابہ بن کے سوشل میڈیا تے بھی آواز اٹھانی ہے اپنی محبت دا اظہار کرنا ہے بڑے پیار دے نال محبت دا اظہار کر جاواں کوئی جلدا ہے تے جلے میں جلاواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا کوئی جلدا ہے تے جلے میں جلاواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا اور صحابہ کون نے رب تے او راضی تے رب او نا تے راضی رب تے او راضی تے رب او نا تے راضی باقی سب کچھ ہے دھوکا بازی کوئی جلدہ تے جلے میں جلاواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا اور بڑی عقیدت دا جملہ ہے رب تے او راضی تے رب او نا تے راضی رب تے او راضی تے رب او نا تے راضی باقی سب کچھ ہے بس اے دھوکا بازی میں قرآن کھول کھول کے سناواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا اور بڑی پیار دے نال عرض کرنا چاہنا میرے نبی دے اے یار بڑے ہی پیارے ہیں میرے نبی دے اے یار بڑے سونے نے میرے آقا دے اے یار یارو بڑے ہی سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے سارے صحابہ وچوں چار بڑے سونے نے میں تے نعرہ حق چار یار لاواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا کوئی جلدا ہے تے جلے میں جلاواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا اور بڑی محبت دا جملہ ہے چن ہن محمد ستارے صحابہ کہو صلی اللہ علیہ وسلم اسلام کی عظمت کے مینارے ہیں صحابہ تنویر الہی کے نظارے ہیں صحابہ گر چاند محمد ہیں تو ستارے ہیں صحابہ ارے اس امت کو بیدار تو ہونے دو ہر قوم پکارے گی ہمارے ہیں صحابہ اور بڑے پیار دے نال کہہ جاواں کوئی جلدا ہے تے جلے میں جلا
جلاواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا اور کون صحابہ نے چن ہن محمد ستارے صحابہ صلی اللہ علیہ وسلم چن ہن محمد ستارے صحابہ جان تو ود کے پیارے صحابہ جان تو ود کے پیارے صحابہ میں تا صحابہ تے جوانی وار جاواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا میں تا رتبے صحابہ دے سناواں گا اللہ نبی پاک دے صحابہ و اہل بیت دی سچی محبت عقیدت غلامی نصیب فرمائے اور وطن عزیز ملک پاکستان دے اندر نموس صحابہ دا پرچم بلند فرمائے علماء اسلام دیاں مذہبی جماعتاں دیاں کوشاں سمراور فرمائے اور ملک پاکستان دے اندر عقیدہ ختم نبوت نموس تحفظ صحابہ کرام دا پرچم بلند فرمائے